الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ولا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند ہوتے پاپڑی الصلاۃ والسلام علیہ. مل کے محبت نہ درود پاپڑی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. محبت نہ پڑھی الصلاۃ والسلام علیک یا رحمتا للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شب سرکد اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبی حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عبدی پاک پر کے علیہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. گرامی قدر حضرات، آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ پڑھنے دے شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ان الذین قالوا ربنا اللہ، کہ بے شک وہ لوگ جن آکھیا ساڈا رب اللہ وے، ساڈا پالنہار اللہ وے، ثم استقاموا، پھر انہاں استقامت اختیار کی تھی، ہمیشگی اختیار کی تھی. تتنزل علیہم الملائکہ، ایو لوگ نے کہ جنہ تے فرشتے نازل ہوندے. اللہ تخافوا ولا تحزنوا، اللہ نے ارشاد فرمایا کہ انہوں نہ کسی قسم دا خوف ہے، نہ ڈرے، نہ کوئی حزن ہے. وَأَبْشِرُوا، اللہ تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالَّتِي، یاد رکھے آجے خالق کائنات نے ارشاد فرمایا کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اے او لوگ نے کہ جن آکھیا ساڈا رب اللہ ہے. توجہ ہے ایک بار بولو سبحان اللہ. ساڈا رب اللہ ہے. اور فرمایا
ثم استقاموا پھر انہیں استقامت اختیار کی تھی کس چیز تے کہ ساڈا رب اللہ اللہ تخافوا ولا تحزنوا فرمایا انہوں کسے قسم دا خوف نہیں ڈر نہیں کوئی حزن نہیں وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ فرمایا کہ پھر بشارت انہوں اس جنت دی جس دے اندر اے ہمیشہ رہنا کون لوگ جنہ آکھیا ساڈا رب اللہ جنہ آکھیا ساڈا پالنہار اللہ بھی پھر انہوں نہ کسی قسم دا خوف ہے نہ کوئی ڈر ہے نہ کوئی حزن ہے یاد رکھیا جی پھر اس جنت دے اندر اللہ نے بشارت دی اس جنت دی کہ جی دے اندر اے ہمیشہ رہن گے یاد رکھیا جی گرامی قدر حضرات آج دا خطبہ جمعۃ المبارک وہ لوگ کہ جنہاں نے استقامت اختیار کی تھی انہاں استقامت اختیار کرنے والیاں دے وچوں ایک عظیم استقامت والے کون عاشق رسول کشتہ عشق رسالت مجددین و ملت امیر کشور علم و فن مخدوم العلماء تاج الفقہاء الشاہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دی سیرت میں چند گوشے عرض کرانگا کیونکہ اگر ویکھیا جائے اسے ماہ سفر المظفر دی 25 تاریخ نو آپ دا عرس مبارک بر صغیر پاک و ہند اندر منایا جاندہ ہے اور بالخصوص ہندوستان دے اندر بریلی شہر دے اندر آپ دا عرس مبارک بڑی محبت دے نال منایا جاندہ ہے آپ دی ولادت با سعادت ایک علمی خان وعدہ علمی خاندان دے اندر ہوئی آپ دے والد گرامی حضرت علامہ مولانا نقی علی خان رحمت اللہ تعالی علیہ بہت عظیم بزرگ گزرے نے توجہ ہے میں انشاءاللہ توانو اس ہستی دا ذکر سنا لگا جڑے تواڈے بھی امام نے تے میرے بھی امام نے اور سنیاں دی جان ایک بار اچھا بولو سبحان اللہ آپ دے والد گرامی حضرت علامہ مولانا نقی علی خان رحمت اللہ تعالی علیہ اور دادا جان حضرت علامہ رضا علی خان وقت دے بہت بڑے مجدد اور عالم دین اللہ دے نیک بندے گزرے نے آپ دی ولادت با سعادت شوال المکرم دے اندر 1272 ہجری 14 جون 1856 عیسوی دے اندر آپ دی ولادت ہوئی توجہ ہے آپ دی ولادت ہوئی یاد رکھنا بر صغیر پاک و ہند پاکستان اور ہندوستان یہ دونوں بر صغیر پاک و ہند اس دے اندر نہ کوئی نبی آیا نہ خلفائے راشدین دے بچوں کوئی توجہ ہے میرے وال دیکھ کے بولو سبحان اللہ میں نے تواڈی توجہ چاہی دی ہے محبت نال بر صغیر پاک و ہند دے اندر پاکستان اور ہندوستان دے اندر کوئی نبی نہیں آیا یاد رکھیا جی اور نہ ہی خلفائے راشدین دے بچوں نہ ہی خلفائے راشدین دے بچوں یاد رکھیا جی نوجوانوں کوئی صحابی آیا نہ نبی آیا نہ کوئی صحابی آیا پھر اس خطے دے اندر اسلام کنے پہنچایا اب بولو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ اس خطے دے اندر اسلام لے کے کون آن والا نہ نبی آیا نہ صحابی آیا تو یقیناً اللہ والے نے اسلام لے آندہ عرب دے بچوں اور اس خطے دے اندر آن کے اسلام پھیلایا اور یاد رکھنا کہ جدو بھی اسلام تے کڑا وقت آیا مشکل ترین وقت اسلام تے جدو آیا نا تو ادوں ہی اللہ نے کسے نہ کسے نو بھیجیا بولو سبحان اللہ میری اے سپیچ تسی بڑی محبت نہ سماعت کرو انشاءاللہ میں اب بذات خود اپنی زندگی دے اندر پہلی دفعہ اعلیٰ حضرت دی سیرت گفتگو پر لگا ماں
تسی بھی مینوں لگدا کہ سنن لگے ہو تے انج نہیں اساں اعلی حضرت دی اے آپ دی اس بارگاہ دے اندر اساں اپنی عقیدت محبتاں دے اے جڑا عقیدت دانا مندانہ اے محبتانہ اندازے سے پیش کرنا میں ایک بار ڈٹ کے بولو سبحان اللہ۔ یقیناً اللہ والیاں نے عرب دے وچوں سلام لیا کہ اس خطے دے اندر پہ لایا۔ نوجوانوں اسلام تے جدو بھی کڑا وقت آیا اللہ نے کسے نو بھیجیا، اور جس وقت 1000 سال اسلام نو ہویا نا، توجہ ہے 1000 سال اکبر بادشاہ سر بڑے اقتدار سی، تاریخ پڑھ کے دیکھو ظاہر بادشاہ سی، تکبر آ گیا، غرور آ گیا، انا آ گئی، اقتدار دے نشے دے اندر انہیں کہا جی میں خدا با مینوں سجدہ کرو۔ جس وقت انہیں گال کی تھی اس وقت پھر اللہ نے ایک مرد کلندر ایک درویش نو بھیجیا جدا نام سی احمد رضا، اس مرد کلندر نو بھیجیا حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ۔ یہ یاد رکھنا آپ دا بچپن بھی کمالے، آپ دی جوانی بھی کمالے، آپ دا بڑے پا بھی کمالے، آنا بھی کمالے، جانا بھی کمالے۔ تو واڈان کے بہنا حولی سبحان اللہ کہنا بھی، بولو بولو سبحان اللہ، نہ چکیا کرو۔ پیغام پہنچاواں اور محبت برے انداز دے نال تے سارے مل کے ایک بار آکھو سبحان اللہ، ڈٹ کے بولو سبحان اللہ، ہر بندے دی آواز ہے اچھا بولو سبحان اللہ۔ آپ دا بچپن بھی کمال، جوانی بھی کمال، بڑے پا بھی کمال، آنا بھی کمال تے جانا بھی کمال۔ اعلیٰ حضرت آپ دی سنیا جی، توجہ کریا جی، 4 سال بابا جی 4 سال دی عمر دے اندر آپ نے ناظرہ پڑھ لیا، قرآن پاک ناظرہ 4 سال دی عمر دے ساڑھے بچیاں نو تے 8 10 سال 12 سال دے بیچے۔ آج ساڑھا حال ہے کہ ساڑھی 60 سال عمر ہو گئی جی کدی قرآن نہیں پڑھیا، آؤندہ ہی کوئی نہیں۔ کہ ساڑھے بچیاں دا یہ حال ہے، میرے کو پڑھ دینے آلریڈی بچے، میں نے پتہ ہے کہ وہ ناظرہ کم سے کم جڑا بچہ کو 6 7 غالباً سال 2 سال لگ جاندے نے بچیاں دے۔ اعلیٰ حضرت نے 4 سال دی عمر دے وچ اپنے ناظرہ قرآن پاک پڑھ لیا۔ او بھائیا سبحان اللہ بن دیجئے، آکھ دیو سبحان اللہ۔ 4 سال دی عمر دے اندر آپ نے ناظرہ قرآن پاک پڑھیا، توجہ ہے 4 سال دی عمر کنی کو ہوندی؟ اعلیٰ حضرت 4 سال دی عمر دے اندر آپ نے نوجوانوں قرآن پاک ناظرہ پڑھ لیا، تے پھر اے آپ دی محبت آپ دا بچپن 4 سال دی عمر دے اندر تے پھر انج ہویا، یاد رکھیا جی اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ 4 سال دی عمر دے اندر ناظرہ آپ نے پڑھیا، تے پھر انج ہویا جدو آپ تھوڑا جہا جوان ہوئے 13 سال دی عمر ہوئی، 4 سال دی عمر دے وچ آپ نے ناظرہ قرآن پاک پڑھیا ہے، تے پھر جدو آپ دی 13 سال دی عمر ہوئی نا، موڑ پھر آپ نے 8 تے 9 یعنی کہ 13 سال 10 مہینے 5 دن دی آپ دی عمر ہوئی، تے آپ نے درس نظامی بھی کر لیا۔ درس نظامی 8-9 سال لگ دینے، جنہ دے بچے مدرسیاں دے وچ پڑھ دینے، الحمدللہ بندہ نے چیز نو بھی سعادت حاصل ہے۔ 8-9 سال دا تے پکا عرصہ نا، تے آپ دی عمر کنی ہے؟ آپ دی 13 سال 10 مہینے تے 5 دن یا 4 دن دی عمر لے جدو آپ نے درس نظامی بھی مکمل کر لیا۔ اور یاد رکھیا جی درس نظامی تو مکمل ہویا تے درس نظامی بڑا مشکل ترین، یاد رکھیا جی اے سبجیکٹ درس نظامی اس بندے فن دے وچوں جدو بندہ نکلدا ہے تے پھر بندہ ایک عالم دین پکا بندا وے۔ تے آپ نے جدو 13 سال 10 مہینے 5 دن دے وچ درس نظامی کیتا، پھر فارغ التحصیل بھی آپ ہوئے، توجہ ہے اچھا بولو سبحان اللہ۔
اوے اور اچھا بولو سبحان اللہ۔ او کسے بابے نے آگے نا ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے۔ نوجوانوں، میں چمن میں دیدہ ور پیدا، میں اس دیدہ ور دا ذکر کر لگا ہوں، اس ہستی دا ذکر کر لگا ہوں۔ یاد رکھیا جی، اگر تو آڈے تے میرے سینیاں دے وچ عشق مصطفیٰ دی تھوڑی جی بھی رمک باقی ہے نا، تے اے اعلیٰ حضرت دا احسان ہے۔ اے اعلیٰ حضرت دا ساڈے تے بہت بڑا احسان ہے۔ اے اسلام کن نے پہنچایا؟ اے یاد رکھیا جی، اے محدث ربانی نے، امام ربانی نے پہنچایا۔ حضرت شیخ احمد سرہندی مجدد الفسانی نے سلام پہنچایا، اور عشق مصطفیٰ دی شمع اے اپنے حضور دے غلامہ دے سینے دے اندر اعلیٰ حضرت نے اس نو چمکایا۔ انہ دلانو عشق مصطفیٰ دی شمع دے نال اعلیٰ حضرت نے چمکایا۔ نوجوانوں، میں اس ہستی دا ذکر کر لگا، توجہ ہے۔ جدو آپ فارغ التحصیل ہوئے درس نظامی کر کے تے پھر آپ بالغ بھی ہو گئے، تے بالغ ہوئے تے نماز بھی فرض ہو گئی، تے پھر زندگی دے اندر آپ نے کوئی نماز قضا نہیں کی تھی، زندگی دے اندر آپ نے نماز قضا نہیں کی تھی۔ میں دسنا چاہنا ماں، امام احمد رضا خان بریلوی کون نے؟ تو تسا نا تے سنے ہیں نا، وہ سنیو، وہ ساڑی جان نے، ساڑے ایمان دے محافظ نے۔ خدا دی قسم یاد رکھیا جی، آپ فارغ التحصیل ہوئے، جدو آپ فارغ التحصیل ہوتے پھر آپ نے نماز بھی فرض، نماز زندگی دے اندر آپ نے با جماعت پڑھی ہے، تکبیر اولیٰ دے نال کوئی قضا نہیں ہوئی، توجہ ہے۔ اور یاد رکھا جی، آپ نو 55 علوم تے مہارت حاصل ہے، 55 علوم تے، 55 علوم تے مہارت حاصل، علم کتاب، علم ناب، علم ادب، علم تفسیر، علم قرآن، علم کتاب، علم ناب، علم صرف، علم ادب، علم منطق۔ میں ایک ایک دا ذکر کرانگا، یاد رکھا جی، بات طویل ہو جائے گی، میں اصل گل نہیں کر سکانگا۔ 55 علوم تے آپ نے مہارت حاصل، پھر صرف پڑھے نہیں، یاد بھی نہیں۔ اور بولو سبحان اللہ، یاد بھی نہیں آپ نے۔ نوجوانوں، 55 علوم تے۔ اچھا، جدو آپ نے 4 سال دے وچ ناظرہ قرآن پاک پڑھیا، موڑ پھر آپ نے درس نظامی کیتا، تے جدو آپ نے انج کر کے بات تقریرہ تے جانا نا، تو لوگاں نے ہمیں نا دے نال نا حافظ لکھ دینا، ٹھیک ہے، حضرت علامہ مولانا حافظ احمد رضا خان لکھ دینا لوگاں نے۔ تے آپ دے دل دے اندر خیال آیا، میں حافظ ہے کوئی نہیں، تکے نا میرا نا حافظ لکھ دیندے نے۔ یہ بزرگان تعظیماً بزرگ کہندے نے، بندہ جیڑی چیز بندے دے اندر ہوئے نا، تے بندے نو اسی لقب دے نال پکارنا چاہیے ہے۔ آج تے حالات انج نے، او حضرت علامہ بہت القابات نے، میرے کو ذخیرہ نہیں میں جڑا بیان کر سکا، نہیں جڑا بندہ حاجی نہیں، اسی انہوں بھی حاجی کیا چھڑنے ہیں، حالات انج نے۔ حاجی صاحب، صوفی صاحب، مولوی صاحب کسی داڑھی رکھی جی، مولوی صاحب، اور پتہ مولوی کنو آنتے ہیں، مولوی کہندے نے مولا دی خبر رکھن والا۔ ایمیں نہ کیا کرو ہر بندے نو، نوجوانوں، اے تعظیم۔ آپ فرمانتے ہیں میں حافظ تے ہے کوئی نہیں، لوکی میرے نا دے نہ مڑنا نہیں ہوئے نہ تے میں حفظ ہی کر لما۔ اب بولو سبحان اللہ، اینا نہیں مڑنا ہوئے نہ تے میں حفظ ہی کر لما ہوں۔ سنیا جے کیمیں آپ نے حفظ کیتا؟ عشاء دی اذان ہونی، عشاء دی اذان ہونی، تے عشاء دی اذان تو لے کے عشاء دی نماز کھڑے ہون تک کننا کو اے ٹائم ہوندہ ہے، 15-20 منٹ دا ٹائم ہوندہ ہے۔ ساڑھا ہوندہ ٹائم انہا بچتا ہے 10 منٹ دا۔ تے آپ نے عشاء دی اذان ہونی، عشاء دی اذان تو لے کے تے جماعت کھڑی ہون تک آپ نے تو ایک قرآن پڑھنا، تے آپ نے 1 مہینے دے اندر قرآن حفظ کر لیا۔ 1 مہینے دے اندر قرآن پاک دے حافظ بن گئے۔ خدا دی قسم ایسا حافظہ جیڑی ایک بار شاید بیک لیندے سن، استاد بھی آندے ہیں تو جن نہیں یا فرشتہ ہے، میں پڑھانا یہ میرا سبق نہیں مکدا، تے تینوں ہر شے یاد ہو جاندی۔ استاد بھی آندے ہوندے سن،
आला हज़रत क्या कहने नौजवानों आप रट्टा नहीं से मारते जड़ी शायद वेख लेंदे ते दिमाग के अंदर बैठ जाती हुंदी सी मैं मेरा दिल करदा हुण आप दा बचपन सुनावा जल्दी दे नाल आप दी इल्मी जड़े आपने आप दे दौर दे अंदर लोगों ने ये हुजूर दियां गुस्ताखियां कीतियां ते इस्लाम ते हमले कीते मैं अज तज़करा करना कि आपने दीन वास्ते इस्लाम वास्ते केड़ियां-केड़ियां आप दी खिदमात ने और नाल अज मैं ये भी दसना कि आला हज़रत ने किवें सज्जदजादियां दा अदब कीता तवज्जो है तो बोलो सुभान अल्लाह मेरा आज दा मौजू इहो है कि सीरत हज़रत इमाम अहमद रज़ा खां फाज़िल बरेलवी और बज़ुबान हज़रत अशाह इमाम अहमद रज़ा खां बरेलवी आदाब औलादे रसूल सरकार दी आल जड़ी है उन्हां दा अदब एहतराम तवज्जो करे जे नौजवानों आओ एक दिहाड़े आप दे दादा जान ने उंगल तो पकड़िया ते पकड़ दे मुहल्ले दी मस्जिद दे अंदर लै के तुर के जाके आखिया गल ले वे इमाम साहब ने आख्या मौलवी साहब इन्हां नूं कुरान पढ़ाओ तवज्जो है इधरों मैं हथ किया इन्हां दी बाकियां दी नहीं आई तुसीं मस्जिद च बैठे हो है जो सारे इकट्ठे होके बहिए तो फिर मुहब्बत के नाल रोंद नहीं मारना चाहिए एक बार आखो सुभान अल्लाह हाथ चुक लो ना बोलो सुभान अल्लाह हाँ डट के बोलो सुभान अल्लाह ऐन करके आप दे दादा जाने आप दी उंगल तू पकड़ के मस्जिद दे इमाम दे कोल आप लै गए जाके कहंदे ने कारी साहब अहमद रज़ा नू कुरान पढ़ाओ जेड़े वेले कारी साहब ने सामने अपने बैठाया बैठा के कारी साहब कहंदे ने पुत्रा पारा पकड़ के पारा कुरान खोलिया खोल के कारी साहब कहंदे ने पुत्रा कहंदे ने बच्चियां पढ़ बिस्मिल्लाहिर रहमानिर रहीम फरमाते ने पढ़ बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कारी साहब ने जड़े मैंने बिस्मिल्लाह पढ़ाई इमाम अहमद रज़ा खां बरेलवी आपने बिस्मिल्लाह पढ़ी बिस्मिल्लाह पढ़ने तो बाद आपने कुरानी आयत पढ़ी नौजवानों जड़े मैंने पढ़ी है मौलवी साहब ने आख्या अहमद रज़ा पुत्रा पढ़ आप पढ़ दे कोई नहीं फिर आख्या पढ़ आप पढ़ दे कोई नहीं तीसरी बार आख्या पढ़ आप पढ़ दे कोई नहीं मौलवी साहब ने आख्या पुत्रा पढ़दा क्यों नहीं नौजवानों इमाम अहमद रज़ा खां बरेलवी आप दे दादा जान हजरत अल्लामा रज़ा अली खां बरेलवी आपने इंज करके करीब बुला के आप फरमाते ने पुत्रा पढ़दा क्यों नहीं आपने इंज करके कुरान दादे दे सामने कीता जेड़े वेले कुरान सामने कीता वे नौजवानों कंपोजिंग करने वाले दे कोलों कातिब दे कोलों लिखण वाले दे कोलों गलती हो गई जिथे जबर लानी सी उन्हें जेर ला दी जिथे जेर लानी सी उन्हें जबर ला दी अज करके आप फरमाते ने दादाजी मैं पढ़ा किवें पढ़ा लिखण वाले ने गलत लिखे आवे दादे ने सीने दे नाल लाया ला के प्यार किया नौजवानों कारी साहब ने रोज पढ़ाना इमाम अहमद रज़ा खां बरेलवी आपने रोज कारी साहब दियां गलतियां कढ़नियां एक दिहाड़े कारी साहब इमाम अहमद रज़ा खां बरेलवी आप नू लैके ओले लै गए नुक्कर दे अंदर मस्जिद दी लै गए कहंदे ने अहमद रज़ा पुत्रा सच्ची दसी तू कोई जिन्न या इंसान या फरिश्ता तवज्जो नहीं की तुसा कारी साहब कुरान पढ़ाते ने ते वो कंपोजिंग करने वाला अल्लाह माफी कुरान ते ठीक उतरिया जेडे कातिब होंदे ना लिखण वाले कंपोजिंग वाले मशीनां दे उत्ते जेर दी जबर लग जाती है बाद का तो कुरान पाक दे विच भी इंज हो जाता है लेकिन कोशिश ये होंदी है कि गलती उन्हें फिर भी लिखिया कोई गलती हो तो सानू जी साड़ी सलाह करे जी ठीक कर दईए तो वेख्या कातिब लिखण वाले को तो मशीनां तो होंदियां नहीं सन वो लिखण वाले तो को जेर की जबर पै गई जबर की जेर पै गई आ फरमाते मैं पढ़ा किवां जे पढ़ा तो गुनाह होंदा मौलवी साहब ने कि सैडे लै कहते हैं पुत्रा मैनू तो इंज लगता तू कोई इंसान है तू जिन्न या कोई फरिश्ता वे मेरिया रोज़ गलतियां कढ़ना आ फरमाते ना मैं जिन्न ना मैं फरिश्ता वा मैं इंसान हाँ पर अल्लाह का फजल है
اللہ دا بڑا فضل ہے۔ نوجوانوں یاد رکھا جی، میں اج صرف تانوں تعارف کرا رہا ہاں، میں سیرت تے گفتگو کرنا چاہنا، وقت تھوڑا ہے، میرے نال چلو، چا بولو سبحان اللہ۔ آپ دی سیرت سینکڑوں کتاباں لکھیاں نے، یاد رکھا جی، ایک ایک دا میں ذکر کروں گا، بات طویل ہے۔ نوجوانوں امام احمد رضا خان بریلوی آپ نے کم و بیش 1000 کتاب لکھی، کون مقابلہ کر سکتا؟ اچھا 1000 کتاب لکھن تو بعد ایک کتاب دا اے حالے فتاوی رضویہ اٹھا کے ویکھ لو، 40 جلداں دے اندر فتاوی رضویہ، تے جے ایک کتاب دیاں انیاں جلداں نے تے باقیاں دا کی حال ہوئے گا؟ توجہ ہے؟ اوئے بولو ٹھنڈے زنیوں، بولو سبحان اللہ۔ جڑے تسی ایتھے آ گئے ہو سارے نبی دے غلام ہو، ہاتھ چک کے بولو سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ میں تینوں دساں جڑے ملے ان کر کے آپ دا فتاوی رضویہ عرب دے اندر گیا، عرب دے بڑے مشہور و معروف مفتی جنہ دا نا اسماعیل خلیل ہے، جڑے ویلے انہاں دے کول آپ دا فتویٰ گیا، انہیں عربی دا فتویٰ پڑھیا، پڑھ کے اکھاں دے وچ آنسو آ گئے، رو کے کہن لگے کدے اج امام اعظم ابو حنیفہ گندے اس جنے دا انہیں متھا بھی چومنا سی، خوش ہو کے اپنا شاگرد بھی بنا لینا سی۔ خدا دی قسم ہے کون احمد رضا، نوجوان او احمد رضا خان بریلوی، او احمد رضا یاد رکھے آجے، جنہ یاد رکھے آجے نبی دا بھی ادب کیتا وے، نبی دی یار دا بھی ادب کیتا وے، کدے اپنی ذات تے گلے آ جانی یاد رکھے آجے، کدے بھی نہیں بولے، پر جدو نبی دی ذات دے اتے گلے ہوندی سی، رب کعبہ دی قسم ہے نہ دن چین نہ راتی چین، قلم پھڑ کے کتاباں لکھنیاں شروع کر دیں دے گل۔ یاد رکھے آجے اے نبی دے غلامہ دے سینے دے اندر عشق مصطفیٰ دی شمع روشن کر دے رہے ہیں، جڑے نبی دے گستاخ سن، نبی دیاں بے ادبیاں کر دے سن، انہاں نو آپ جواب دی جا رہے ہیں۔ یاد رکھے آجے او امام احمد رضا خان بریلوی نوجوانوں، آپ نے نبی دا بھی ادب کیتا، نبی دی ہر نسبت دا بھی ادب کیتا وے، اصول تے آپ نے ہی دسیا وے۔ آپ فرما دینا سن لو میں احمد رضا دا اعلان، یار دا یار بھی یار ہندا، آپ فرماندے نے او یار دا یار جڑا یار دا یار ہوندا او بھی یار ہی ہوندا ہے۔ چھوٹی جی عمر دے اندر ایڈے ایڈے وڈے کام سائیاں تیار کر کے بھیجیا، جی میں تسی جمعے دی تیاری کر کے آئے نا، لیکن پھر بھی تسی فل تیاری دے وچ نہیں۔ کئی بندے انج میں بیندا پیاں لگدا بڑے پریشان نے، ہیں پریشان نہ ہویا کرو، خدا دے گھر دے اندر آن کے خوش قسمتی ہے کچھ او بھی نے جڑے جمعے دے دیہاڑے بھی مسیتے نہیں آندے، اچھا بولو سبحان اللہ۔ کئیاں دے ہاتھ مینوں لگدا کہ انہاں یار کتھے کھڑنے جے، انہاں پھر سبحان اللہ گھر جا کے آکھ لیا جے، انہاں پوچھنا کیوں ایتھے کی گل مسیتے نہیں آ کے آئے، ڈٹ کے بولو سبحان اللہ۔ چھوٹی جی عمر دے اندر تقریراں، درس نظامی، حفظ قرآن، ناظرات، سارا کچھ کر لیا۔ توجہ ہے، توجہ کریا جے، آؤ یاد رکھیا جے اشاہ امام محمد رضا خان بریلوی تے پھر ایک دن انج ہویا، یاد رکھیا جی اے او ہستی نے نوجوانوں جنہاں اپنی کتاب لکھی، کیڑی کتاب لکھی؟ نعتاں والی حدا کے بخشش کتاب لکھی، پڑھ کے دیکھو میرے کو موجود ہے یہ حدا کے بخشش دے اندر۔ اے یاد رکھیا جی آپ دیاں جڑیاں نعتاں نے ایک ایک نعت دا ایک ایک شعر، ایک ایک شعر دا ایک ایک مصرع، ایک ایک مصرے دا ایک ایک لفظ، ایک ایک لفظ دا ایک ایک حرف مصطفیٰ دی نعت پیا پڑھدا ہے، نبی دی نعت پیا پڑھدا وے۔ اور تسی بیندے نے پورے عالم اسلام دے اندر جتھے بھی اردو جانن والے مسلمان بستے نے، آج بھی جدو پڑھیا جاندا نا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، اعلیٰ حضرت دا خیال آ جاندا، او بولو اعلیٰ حضرت دا خیال آ جاندا ہے۔ وہ کسی نے آکھیا جی مصطفیٰ صرف رحمت نے، آپ فرماتے رحمت نہیں، مصطفیٰ جان رحمت،
آپ اے رحمت بھی جان نے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام. توجہ ہے، اچھا بولو سبحان اللہ. نوجوانوں ذرا توجہ کریں جی. ان کر کے جڑے بلے آپ وقت دے مفتی بھی بن گئے، وقت دے عالم دین بھی بن گئے. ایک دیانے آپ دے باپ نے انگل تو لایا، آکھیا پتر آیا تینوں میں مرید کرا لیا ماں. لگتا کہ سارے مرشد والے نہیں دوزی لنگر سارے ہیں کھاتا بھی تے پھر روند نہ مارو، ڈاٹ کے بولو سبحان اللہ. ان کہہ کے جڑے بلے آپ تے مرشد دی بارگاہ دے اندر امام احمد رضا خان بریلوی آئے نے. نوجوانوں اپنے مرشد کریم دی بارگاہ دے اندر آئے نے. مرشد نے پہلے ہی دیا نے آپ نو بیعت کیتا، بیعت کرن تو بعد مرید بھی بنایا، نالے خلافت بھی دیتی ہے. جڑے پرانے مرید سن جنہاں نو کئی سال گزر گئے نے، جڑے مرشد دیاں خدمتاں کردے پے نے، انہاں رولا پا لیا، آکھیا مرشد جی سانو کئی سال ہو گئے نے، تسی تے ریاضتاں عبادتاں کرا کے پھر خلافت دیندے ہو. اوتے آیا میں پہلے دیارے مرید بھی کیتا نے، پہلے دیارے بیعت بھی کیتا نے، اپنا خلیفہ بھی بنا لے آرے. مرشد وجہ دے اندر آگے آن کے کہندے نے آپ دے مرشد کریم حضرت سیدی آل رسول آپ فرما دینا سن لاؤ وجیو ہندے نے جڑے آن کے تیار ہندے نے. آمد رضا آوے جڑا تیار ہو کے آیا، فرمایا آمد رضا آوے جڑا تیار ہو کے آیا میں. جڑے میں امام احمد رضا خان بریلوی گئے نے. نوجوانوں اٹھاؤ آپ دیاں سیرت دیاں کتاباں تے وچ لکھیا ہویا میں. تے مرشد نے انج کر کے آسمان ول نگاہ کیتی تے اپنے مریداں نو کہنے لگے، کہندے نے ساری زندگی اسے کشمکش دے اندر سا، کل قیامت دا دیانا ہوئے گا. رب نے پوچھنا میں سیدی آل رسول دس کی لے کے آیا میں کو بڑی فکر سی میں رب نو کی جواب دے مانگا، پر ہن فکر مک گئی ہے. ہن کل قیامت دیا نے رب نے پوچھیا دس کی لے کے آیا میں آکھاں گا احمد رضا لے کے آیا. فرمایا کی لے کے آئے ہو؟ فرمایا میں آکھ دیواں گا محمد رضا لے کے آواں گا. مرشد نو بھی مرید تے بڑا ناز ہے. سبحان اللہ، اتنا ناز ہے. آج کل تے حالات ہیں جنہیں سی بیعت ہو جائے اسے جانتے کوئی نہیں ہے. نوجوانوں توجہ ہے، توجہ کرے جی جلدی نال، وقت تھوڑا میں سے بات مکمل کرنا ہے. مرشد نو بڑا ناز. اچھا جدو آپ وضو کرتے ہیں جیسے نا وضو کرتے تھے بار بار ہر عضو تو دیں بار بار. کسی نے پوچھ لیا حضور اتنی بار کیوں تو دے ہو؟ فرماتے ہیں کتے یار دی کوئی سنت نہ رہ جائے، یار دی کوئی سنت نہ رہ جائے. تے وضو کر کے مسجد اندر ہونا تے انج کر کے اللہ اکبر. اے پچھلے ناراض ہو چا بولو سنا میں تانوں سارے نو دیاں وا تے پھر انج نہیں ڈٹ کے بولو سبحان اللہ. این کہہ کے جڑے ویلے آپ نے نماز ادا کرنی اللہ اکبر، آپ نے انج کر کے کناں نو ہاتھ لا کے آپ نے انج کر کے ہاتھ بن لینے. نوجوانوں جڑے ویلے ہاتھ بننے نے قیام کیتا، رکوع کیتا، سجدہ کیتا میں جدو التحیات دی اندر بیٹھ دینے آپ فرماتے ہیں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی، السلام علیکہ ایہا النبی، السلام علیکہ ایہا النبی. کسی نے پوچھے لجپالا اینی وار کیوں کہندے ہو؟ آپ تڑپ کے فرماندے نے میں واسطے کہنا وا کدی مینوں بھی جواب پیا میں اس واسطے آخدا پیا بار بار کدے مینوں بھی بلاوا آئے گا
توجہ ہے؟ یاد رکھیا جی، آپ نے زندگی دے اندر اپنی زبان اپنے سخن نو داغدار نہیں ہون دیتا. جدو بھی اسلام تے کڑا وقت آیا آپ نے ڈٹ کے مقابلہ کیتا، قادیانیہ دا مقابلہ کیتا، کسی نے خدائی دا دعویٰ کیتا، بادشاہ نے او دا بھی مقابلہ کیتا. نوجوانوں میں کیڑی کیڑی گل سنا، میں جدو حضور دیاں گستاخیاں ہیں آپ نے انہاں دا بھی مقابلہ کیتا، قلم دے نال بھی جان دے نال بھی. ایتھے بیٹھے ہو نا، اچھا بولو سبحان اللہ. تو جدو آپ دیاں گستاخیاں شیران دے اندر دیکھو، یاد رکھا جی آپ نے ہدایت کے بخشش لکھی نوجوانوں. جس وقت لوگاں نے نبی دیاں گستاخیاں تے لوگاں دے دلاں دے وچوں ایمان کھچنا شروع کیتا، نہ کڈنا تے عشق مصطفیٰ انہوں بھی نکالنا شروع کیتا. تے پھر اس وقت آپ نے ترجمہ قرآن پاک دا لوگاں نے غلط ترجمے قرآن پاک دے کیتے ہیں. تے جدو آپ نے ویکھیا نا کہ اس ذریعے ہیں یہ ساری انگریز دی سازش تے اس ذریعے ایک کام کردے پے نے کہ لوگاں دے دلاں وچوں ایمان بھی کڈیا جا رہا ہے، نبی دی محبت بھی کٹی جا رہی ہے. پھر آپ نے قرآن پاک دا ترجمہ کیتا کنز الایمان. کنز الایمان ویکھیا جے اے تے ساڈا حال ہے، او لے کے گھراں چ رکھو اپنے اپنے گھراں دے اندر. نوجوانو حضرت محدث کچوچوی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ جدو اعلیٰ حضرت نے سانو اے پڑھانا نا ترجمہ تے اسی آنے ہیں پتہ نہیں یہ کیویں دا ترجمہ ہو رہا ہے. تے جدو دیگر کتاباں دا اسی مطالعہ کرنا، تفاسیر دا مطالعہ کرنا نا تے پھر پتہ لگنا اصل ترجمہ تے ہے ہی ہے. میں دو تین نمونے تانوں دے لگا، مثال دے کے سمجھا دے. توجہ ہے؟ آؤ کوئی بھی ترجمہ کسے دا بھی اٹھا کے بھی لو، لکھن والے لکھ دیتا بسم اللہ الرحمن الرحیم. توجہ ہے؟ تسی سکولاں دے وچ بھی پڑھے ہو، مدرسہ بھی پڑھے ہو، مسجد دے اندر بھی پڑھے ہو، روز امام مسجد کو سن دے ہو. ترجمہ کیا ہو رہا ہے؟ شروع کرتا ہوں اللہ کے نام سے. اے ترجمہ ہوتا نا، شروع کرتا ہوں. وہ بولو اے میں دسن لگا ماں، شروع کرتا ہوں اللہ کے نام سے. شروع کرتا ہوں اللہ کے نام سے. یہ انہاں لوگوں نے ترجمہ کیتا ہے. اعلیٰ حضرت نے عشق والا ترجمہ کی کتاب فرماتے ہیں یہ ترجمہ نہیں شروع کرتا ہوں اللہ کے نام سے. آپ فرماتے ہیں ترجمہ اے وے اللہ کے نام سے شروع کرتا ہوں. شروع کرتا ہوں اللہ کے نام سے. پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، انہاں کہ جی ٹھیک تو ہو رہا ہے، کان ادھر پڑھو ادھر نہیں، گل لے نہیں، ادب دیکھنا ہے. ایک کہ شروع کرتا ہوں، بندہ کہہ رہا ہے میں شروع کرتا ہوں اللہ کے نام سے. انہیں اپنی ذات میں پہلے لے آندا ہے، اللہ دی ذات میں بعد چلا کے آیا شروع. کیونکہ لفظ شروع تو شروع کرتا ہے، پہلے شروع کرتا ہوں کون پڑھنے والا؟ بندہ. آپ فرماتے ہیں نہیں، اللہ کے نام سے شروع کرتا ہوں. اے تے ہوگی نا علمی غلطی. آؤ تے جدو گستاخی لوگاں کی دی توجہ ہے. نوجوانوں اللہ دا قرآن کہنا اِنَّا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر. نوجوانوں ذرا توجہ کریں. آ رہے آؤ لوگوں نے ترجمہ اس آیت دا کی کیتا میں او دا اے ترجمہ کیتا میں لوگوں نے کیتا میں. اللہ کے اندر کملی والے نقل کفر نہ باشد. نوجوانوں میں اپنی زبان چو ادا نہیں کر سکتا. آؤ لوگوں نے ترجمہ کی کیتا میں لوگوں نے آنکھیں آویں لیغفر لک اللہ. کملی والے اللہ نے تواڈے اگلے تے پچھلے گناہ معاف کر دیتے نے. توجہ کرے آ جے لوگاں ترجمہ کیتا کملی والے اللہ نے تواڈے اگلے تے پچھلے گناہ معاف کر دیتے نے. پڑھے لکھے احباب بیٹھے ہو. اے جامعہ نظامیہ نور الاسلام مدرسہ دے اندر جامعہ مسجد بابری گڈا منڈی دے وچ آن کے بیٹھن والے ہو، محبت دے نال سنن والے ہو، ایمانداری دے نال دسے آ جے جے نبی گناہ کردا وے پھر امت دی بخشش کون کرے؟ نبی تے ہوندا ہی ہووے جدے کو گناہ نہ ہووے. یاد رکھیا جے نبی تے معصوم عن الخطا نے. انہاں کو تے گناہ ہو ہی نہیں سکدا. او جیڑا گناہ کردا وے اے مرزا قادیانی او نبی کوئی نہیں جے. او جیڑا گناہ نہیں کر سکدا نبی تے او ہوندا جے. نوجوانوں انہاں نے ترجمے کیتے نے. انہاں نے آکھیا وے محمد اللہ نے تواڈے اگلے پچھلے گناہ
معاف کر دیتے ہیں. سن اعلی حضرت نے ترجمہ کی کیتا میں آپ فرماتے ہیں انہوں نے ترجمہ کیتا میں محمد اللہ نے تواڈے اگلے پچھلے گناہ معاف کر دیتے ہیں. آپ فرماتے ہیں چلے ہو گئے ہو. ترجمہ اے کوئی نہیں, ترجمہ اے میں کملی والے تیرے صدقے اللہ نے اگلے تے پچھلے دے گناہ معاف کر چھڈے. بات نہ ہوئے میں دکھا سکنا میرے کو الماری دے اندر قرآن ایسے پین میں دکھا سکنا لوگاں کی میں ترجمہ کیتا الماری دی زینت بنا کے رکھن والے ہو. ترجمہ پڑھ دیو پہلے مولوی صاحب نے پوچھیا کرو جی میں پڑھ لوں اچھا بولو. انہاں کہا جی دیکھو ایک بندہ علم رکھن والا ان ترجمہ کر سکتا. آپ فرماتے ہیں اصل دے گل لے بھی اے جڑا نا لیغفر لک اللہ اے دے اندر جڑا لاک ہے اے دے وچ لوکاں نوں بھلیکھا پے گیا. لاکا کاف ضمیر خطاب دی آپ کے لیے تو اڈے جڑے گلے پچھلے کو آپ فرماتے اے دے وچ بھلیکھا پے گیا. فرماندے نے اصل دے اندر اے لام لاکا دے اندر لام ملکیت دی ہے جدوں بندہ جویں کسے دا مالک ہو جاندا ہے تے توجہ ہے. وہ کسی نے آکھا جی سمجھ نہیں آئی اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا جڑا اللہ کا دے اندر لام ملکیت دے اس تو مراد ہے. آپ فرماتے ہیں لوگوں نے ترجمہ کیتا ہے محمد تواڈے اللہ نے اگلے دے پچھلے گناہ معاف کر دیتے ہیں. آپ فرماتے ہیں نا نا لام ملکیت اللہ کہنا میں کملی والے اساں تانوں بخشش دا مالک بنا دیتا نے اساں تانوں معافی دے دتی ہے بخشش بھی دے دتی ہے. لوگوں نے ترجمے کیتے ہیں کملی والے اللہ نے تواڈے اگلے تے پچھلے گناہ معاف کر دیتے ہیں. آپ فرماتے ہیں نا نا وہ نبی تے گناہ کر سکتا ہی کوئی نہیں. وہ نیا کھیا پھر کیویں میں آپ فرماتے ہیں ادھر اللہ نے اعلان کیتا ولو انہم اذ ظلموا انفسہم اللہ نے ارشاد فرمایا گناہگارو جدو گناہ ہو جاوے جدو معافی لینی ہوئے فرمایا ولو انہم اذ ظلموا جدو گناہ ہو جاوے معافی لینی ہوئے محمد تے بوئے تے آ جا کیونکہ میں معافی محمد نو دے دیتی. اسا معافی محمد نو دے دیتی ہے جنو چاہتے معاف کر دن. توجہ ہے. ایک اور میں نمونہ پیش کر لگا اے بھی لکھے دو وَمَكَرُوا وَمَكَرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. ایک کتاب ہے ترجموں غلط تراجم کی نشاندہی ہے لے آ کے کدی پڑھو نوجوانوں وہ دے اندر ساری چیزیں لکھی ہیں. وَمَكَرُوا وَمَكَرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. وہ کہتے ہیں جی دیکھو رالتے ہیں لفظ وَمَكَرُوا وَمَكَرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. وہ کہتے ہیں انہاں کافرہ مکر کیتا تے رب بھی مکر کرتا ہے. نہ ہوئے تو میں دکھا سکنا میں دسن لگا نوجوانوں ترجمہ پڑھو کہ جڑا اچھا ترجمہ میں وَمَكَرُوا وَمَكَرُ اللَّهُ کافرہ مکر کیتا تے اللہ بھی مکر کرتا ہے واللہ خیر الماکر اللہ بہتر مکر کرنے والا ہے. نقل کفر نباشر مکر تے جھوٹا بندہ کرتا ہے نا. نوجوانوں یاد رکھے اعلیٰ حضرت فرماتے ہیں یہ ترجمہ نہیں آپ فرماتے ہیں کافر مکر کرتے نے کادا وہ محمد نو قتل کرن دیاں اے سوچتے پینے تے آپ فرماتے ہیں رب محمد نو بچاون دیاں تدبیراں پیا کردا ہے. مکر نہیں کردا تدبیراں پیا کردا ہے. توجہ ہے. میرا دل کرتا ہے کہ اسے آیت دا ترجمہ پیر باہود کو کروا لئیے. ہاں ڈٹ کے بولو سبحان اللہ. پیر باہو فرماتے ہیں بے ادب کی جانا او ساری ادب دی نال گرا
کانجے ہو چڑ مٹ قدیم دکھیڑ کدے نہ ہوا رانجے ہو جنا عشق نبی دا نہ منگیا باہو اتے گئے توئی جہانی اے بانجے آلہ حضرت نے کمال کر چھڑیا جتر گئے کمال ہی کر چھڑیا آپ فرماتے ہیں سنو کدے آلہ حضرت دل چیر کے بیکو ایک دل تے ٹکڑے چ لا الہ الا اللہ تے دوسرے وچ محمد الرسول اللہ لکھیا پاؤ گے تے کسے حاجی نے آنا نا حج کر کے دیکھ جی میں حج کر کے آیا فرماتے ہیں کر کے آئے مدینے ہو کے آیا اب بولو تے جے آکھنا جی مدینے ہو کے تے پھر آپ نے قدم بھی چومنے تے جے کسی نے آکھنا جی میں ہو کے آ گیا کعبے چھو مدینے نے گیا تھے آپ نے پھر انج کر لینا نوجوانوں چہرہ پیچھے کر لینا آپ نے لکھیا نہیں حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو ادائے کے بخشش پڑھ کے دیکھو وہ نعتاں والی کتاب دے اندر آپ نے اگر آپ قصیدہ مراجیہ بیان کیتا نا وہ دے اندر تے قصیدہ مراجیہ میں ممبر تے بیٹھ کے گارنٹی دے نال کہ نہ قیامت تک انہی دا قصیدہ نہ کتے لکھنا نہ بیان کرنا ہے پڑھ کے دیکھو تے قصیدہ نور پڑھ کے آپ ایسی کتاب دے اندر دیکھو حضور دی ولادت دیاڑے جڑا آپ نے نقشہ بیان کیتا تے آپ کی آندے نے آپ فرماندے نے سب سے اعلیٰ لاغمار سارے آندہ نبی ہے سارے آندہ نبی ہے مل کے پڑھو سب سے اعلیٰ لاغمار نبی سب سے بالا آلہ ہمارا نبی تو آپ شان بن گئے کہ آپ کی فرماتے ہیں خلق سے اولیاء سے رسول سب رسولوں سے آلہ ہمارا اچھا اے آپ دیاں شانہ آتے جدوں آپ دے چہرے ول گئے اچھا بولو اور اچھا بولو سبحان اللہ تے آپ کی فرماندے نے آپ فرماندے نے کاف گیسوں ہاتھاں یا ابر آنکھیں عین سا توجہ نہیں کی تھی ہاں معذرت اگر 5 منٹ ہوتے ہو جان انتظامیہ دے کولوں کیونکہ میں انہوں مکمل کرنا ہے توجہ ہے اچھا توجہ کرے آجے آپ فرماتے ہیں قرآنی آیت آپ نے ترجمہ کیتا قرآن پاک دی آیت دا ترجمہ کیتا قاف ہا یا عین صاد اے حروف مقطعات نے کی نے تو سب پڑھیا نہیں ہوتا لکھیا ہوتا قاف حروف مقطعات کاف ہا یا عین صاد صاد حامیم قرآن پاک دے جتھے یاسین اتھے یاسین لکھیا جتھے حامیم حامیم لکھیا کوئی ترجمہ نہیں کوئی ترجمہ نہیں پورے قرآن دا ساری دنیا نے ترجمہ کیتا لیکن ایدہ نہیں کیتا جبریل نے کدے آڑے ہاتھ جوڑ کے عرض کیتے اللہ جپاللہ کتاباں تے صحائف تے میں لے کے آمدا رہا تے سونے منوں نہیں پتا توانوں کی میں پتا ہے آپ فرماندے نے چپ کر جا فیما بین اللہ و رسولی کہ میرا تے رب دے درمیان راز ہے کہ میرا تے رب دے درمیان راز ہے راز نو راز ہی رہن دے جڑے محرم راز حقیقت دے میں کیڑی کیڑی گل سنا من نوجوانوں تے یہ لکھے ہوندے نے ادا کوئی ترجمہ نہیں تھے اعلیٰ حضرت کی فرماتے ہیں آپ فرماتے ہیں میں سمجھانا چاہنا آپ فرماتے ہیں کاف گیسو کاف ہنج کر کے کبھی والی پہ ہوندے گیسو میں نا اے ظلفاں کاف گیسو تے ہا گول ہوندی ہا دہن یہ آپ نے حضور دے چہرے دا نقشہ بیان کیتا
کاف گیسو ہا دہن آپ فرماتے ہیں تے یا ابر اے ابر اے یا ابر تے آپ فرماتے ہیں یا ابر نوجوانوں یہ آپ نے نقشہ بیان کیتا توجہ ہے آنکھیں عین صاد تے آپ کی فرماتے ہیں آپ فرماتے ہیں کاف گیسو ہا دہن کاف گیسو آدگاں یا ابر آنکھیں عین صاد کاف ہا یا عین صاد ان کا چہرہ نور کا توجہ ہے اچھا آپ نے یاد رکھے او نوجوانوں مجذوب ہوں میں دسنا چاہنا مجذوب دی آپ نے حقیقت دسی مجذوب میں دسنا چاہنا مجذوب کس نو آکھیا جاندا ہے حدیث پاک بڑی مشہور حدیث ہے سرکار نے فرمایا تواڈے بوے تے کوئی فقیر آئے گا اودیاں زلفاں بکھریاں ہون گیاں گٹا مٹی دھوڑ ہوئے گی پھٹے پرانے کپڑے ہون گے پیراں تے چپل بھی نہیں ہوئے گی ہیں تے تانوں ویکھ کے نفرت آئے گی تو مجذوب ہوئے گا اودی شان یہ ہوئے گی کہ قسم چک جے ربا انجے کرنا تے انجے ہی ہو جاوے گا انجے ہی ہو جاوے گا تسی سوچی پہ گئے سیالوی صاحب ہے آج کل تے نشائی بھی بڑے لب دیں ہاں تے فرق کی میں تسی چلے جاؤ دربار شریف تے بندے باہر پہ اندر کوئی پتہ نہیں لگتا کئی بندے نے بیبیاں لے کپڑے پائے نے کئی کچھ پایا کئی کچھ کیتا کڑے یہ وہ سجے کھبے سب کچھ تسی ویندے ہو اے کائنات دے اندر سارے تسی نظارے دیکھ رہے ہو نوجوانوں تے پتہ کیویں لگے گا اچھا طریقت دیاں 4 منزلیں کنیاں منزلیں بھیا میں پڑھ کے ہیں میں تانوں سنانا چاہنا اونچا بولو سبحان اللہ طریقت دیاں 4 منزلیں پہلی منزل عالم ناسوت دوسری منزل عالم ملکوت تیسری منزل عالم جبروت اور چوتھی منزل عالم لاہوت اچھا جس وقت اے جڑا اے جہان چسی وائدے پہ اے انہوں آندے نے عالم ناسوت اتھو بندہ پار ہو کے جدو اگے جاندہ نا دوسری منزل تے تو اس نے آکھیا جاندہ ہے عالم ملکوت دوسری نو پار کر کے تیسری جاندہ ہے انہوں آکھیا جاندہ ہے عالم جبروت اے جبروت عالم تصفف دیا کتاباں پڑھ کے وہ دے بچھلے کہ عالم اے جبروت بڑا مشکل ترین اے مقام تے منزل اتھے آن کے بڑے بڑیاں دیاں بس ہو جاندیاں نے تے جڑا گم ہو جائے انہوں مجذوب ہویا کھیا جاندہ ہے تے جڑا اس ڈگری نو کراس کر کے اگے چلے جائے یاد رکھیا جائے اس مقام نو چوتھی منزل عالم لاہوت اندر اس نو ولی آکھیا جاندہ ہے ولی کو بندہ سوکھا بن جاندہ ہر بندہ میں ولیاں بڑی پہنچی ہوئی اس کی نا کچھ کرنا پہندہ نوجوانوں توجہ ہے آپ دے شہر دے اندر ایک مجذوب سن جنہ دا نام سی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ تعالیٰ علیہ آپ ایک دیارے کپڑے پائے عجیب و غریب کپڑے پائے بیبیاں والے کپڑے پا کے آپ باہر بیٹھے یاد رکھے جے نوجوانوں میں دسنا چاہنا میں فرق بھی دساں گا کیڑا تسی بیبیاں والے کپڑے پا کے بھی دیکھے ہونگے لیکن میں جب فرق دساں گا تے یہ فرق کی میں فرق دائے وے حضرت شاہ ولی اللہ اسن بہت بڑے ولی گزرے نے یاد رکھیا جے کلندری انہوں نے ایک گال کی تھی اللہ دے بزرگ فرمانے نے کہ اصل مجذوب تی پہچان ہے کہ نبی دا درود دے سامنے پڑھو تے اٹھ کے کھڑا ہو جائے گا تے آدھا حضرت فرمانے دے سامنے شریعت دا مسئلہ لکھو تے شریعت دی خلاف ورزی نہیں کرے گا یہ سارے نظام سب کچھ جو بھی اسی دیکھنے ہیں یہ کسے بزرگ نہیں آکھیا یہ خرافات نے یاد رکھیا جائے میں دسنا چاہنا ماں نبی دا درود پڑھو کھڑا ہو جائے گا جو دے سامنے کوئی شریعہ مسئلہ رکھو اے جائز نہیں انہاں کہا جی تُساں بیبیاں لے کپڑے پائے نے ان اتارو تو مسجد جزان ہوئی چلو انہاں اتارے مردہ والے کپڑے خلاف ورزی نہیں کیتی ہے اسے ٹائم مردہ والے کپڑے پائے دے تر پہ تے جدو تکبیر پڑھی نا اللہ اکبر تے چیخ ماری تے کہندے نا میرے کولو میرا سہاگ لٹن لگے ہو میرے کو میرا سہاگ لٹن لگے ہو تے آپ فرماتے ہیں اتنے ولی سن بہت وڈے ولی سن اللہ دے تے ایک دیاڑے وقت دا وزیر بھی آ گیا اے صدر بھی آ گیا اے ولی اللہ بھی آ گیا علماء بھی آ گئے تے بارش نہیں ہو رہی انہاں کہا جی دعا کرو اللہ بارش دے دے آپ فرماتے ہیں میں ولی نہیں ہیں
انہاں کہا جی دعا کرو تے آپ نے انکر کے آسمان والے ویکھیا کتاباں دے وچ ہوندا وے نوجوانوں تے آپ نے انکر کے آسمان والے ویکھیا تے آپ فرماندے نے یا پھر بارش دے دے یا پھر اپنا سہاگ لے لے لوگ کہندے نے انی بارش ہوئی گوڈے گوڈے گلیاں چ پانی کھلو گیا مجذوب دی ہاتھ بھی ڈریا کرو کہ کوئی آ جاوے تے اے نہ سمجھا جی اے انج نوجوانوں پتہ نہیں او کیڑے رنگ دے وچ آیا وے آؤ آخری گل یاد رکھیا جی اعلیٰ حضرت شاہ امام محمد رضا خان بریلوی فاضل بریلوی آپ دا سادات دے نال پیار سادات دے نال عشق آپ دا حضور دی آل دے نال محبت میں دسنا چاہنا نوجوانوں توجہ ہے تو بولو سبحان اللہ اتنا پیار اعلیٰ حضرت دا آپ ایک دیاڑے آپ ڈولی دے اندر جا رہے تھے جڑے بندے تھلو چکن آلے نا اسو ڈولی نو نوجوانوں انہاں پکڑے آیا ہے آپ جاندے پینے اچانک آپ نے کہا ڈولی تھلے رکھو آپ فرماندے سچی دسیا جے او تواڈے وچ کوئی سید زیادہ تے نہیں ایک انہاں دے وچ سید زیادہ بھی سی آپ فرماندے نے مینوں محمد دے خون دی خوشبو آ رہی ہے تواڈے وچ کوئی سید زیادہ نہیں رب کعبہ دی قسم میں اپنے مرشد کریم حضور خواجہ محی الدین سیالوی آپ نے ویکھیا جدوں بھی آپ دے کوئی سید زیادہ بچہ بھی ہوندا سی آپ اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے سن میں دسنا چاہنا کیا فرماندے تواڈے وچ کوئی سید نہیں ایک نے آکھیا بابا جی مزدوراں دیاں ذاتاں نہیں پوچھی دیاں نہیں ذاتاں پوچھی دیاں فرماندے نے لگدا تو سید ہے ہاتھ جوڑے آکھیا حضور ڈولی تے اندر بیٹھ جاؤ میں ماڑا بندہ میرے بچے کار بھوکے نہیں تے میری دیہاڑی مر جانی آپ نے قدماں نو پکڑ لیا آپ نے قدماں نو پکڑے تے پکڑ کے کہتے ہیں مینوں معافی دے دے او مینوں معافی دے دے آکھیا جی کاتی معافی انہوں نے کہا کل قیامت دے دیہاڑے میں محمد نو کی منہ مکھاواں گا او میریاں ممبر تے چڑھ کے شانہ بیان کرتا رہے ہیں تے میرے پتراں دے موٹیاں تے چڑھ کے پھرتا رہے ہیں میں کی جواب دیواں گا نوجوانوں جدو انی گل کی تھی نا تے اعلیٰ حضرت نے آکھے مینوں معافی نہیں دینا اندر جی میں معاف کر دیتا آپ فرماندے نے انج معافی نہیں دینی کیویں دینی فرماندے نے تو ڈولی چ بیٹھ میں عامر رضا چکاں گا تو بیٹھ میں چکاں گا انہاں کہا جی تسی اللہ دے ولی ہو وقت دے محدث ہو عالم دین ہو تو آڈا دنیا دے شان عرب بھی مندہ ہے وقت صغیر پاک و ہند پوری دنیا تو آڈی شان نو بیان کر دیئے تو آڈا ایک مقام ہے اللہ دے ولی ہو دنیا تو آڈے بوئے دے ہوں دیئے آپ فرماندے نے رب کعبہ دی قسم ہے او ولی جس مقام تے بھی پہنچ جائے آپ فرماندے او سید دے قدمہ دی دھوڑ بھی نہیں ہو سکتا سید دے قدمہ دی دھوڑ بھی نہیں ہو سکتا بے جا ببو تھلے انج معافی نہیں ہونی توجہ ہے تے جو سیدزادہ بیچے بیٹھا نا اپنے موڑیاں دے چکی ڈولی چکی تھے آپ کی فرماتے نے آپ فرماتے نے تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور آپ نے قلم اٹھایا فرماتے نے تیری نسلیں پاک میں ہے کوئی اے نہ سمجھے آلہ حضرت رو آلے اولاد دینا نبی دی آل دینا پیانی رب کعبہ دی قسم ہے پڑھو آپ دیا سیرت دیا کتاباں آپ فرمان دینا اور جیڑا سیدہ دینا پیار ہی نہیں کردہ بلی کیویں ہو سکتا وہ کیویں بلی ہو سکتا ہے آپ نے لکھا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گرانا نور کا اعلیٰ حضرت آپ 25 سفر المظفر یاد رکھیا جے آپ دی ولادت باسعادت اور 1272 ہجری دے اندر 14 جون 1856 عیسوی دے اندر آپ دی ولادت ہوئی جمعہ دا دہاڑا آپ اس دنیا فانی تو پردہ فرما گے نوجوانوں آپ نے ایک کوئی پیغام دیتا لوگو اپنی ذات دی گل آ جائے پاویں چپ رہو میں آنا مجدو محمد دی ذات دی گل آ جائے پھر چپ نہیں جے رہنا پھر چپ نہیں جانا تن من سب کچھ نبی واسطے ساڑھے